تھوڑی جیہی ایجوکیشن، تعلیم ہو گئی اوہناں نے جیہڑی پنجابی زبان جیہڑی نا چھڈ دتی۔ زیادہ ہن چلدی انگلش چل، تے اس توں بعد جیہڑی چلدی اے، اردو چلدی اے۔ تے اردو وی اک پاکستان دی قومی زبان ہیگی اے، تے جیہڑی پنجابی زبان اے نا، اوہ ماں بولی اے۔ جیہڑی ماں بولی زبان اے نا، اوہ نہیں چھڈنی چاہیدی۔ جیویں لوکاں نوں تہانوں اپنی ماں عزیز اے نا، اوویں ایہہ لوکاں نوں ہونی چاہیدی اے کہ اپنی پنجابی بولی جیہڑی نا عزیز ہونی چاہیدی۔ ساڈے ایتھے جیہڑا علاقہ اے نا، ایتھے زیادہ جیہڑی اے نا پنجابی بولی اینی نہیں بولی جاندی، ایتھے زیادہ لوکل تے سرائیکی بولی جاندی، کیونکہ ایہہ علاقہ جیہڑا اے نا سرائیکی علاقہ، لوکل ہی، تے کیونکہ ایتھے مہاجر جیہڑے نا اوہ کم رہندے نیں تے جیہڑے نا ہیگے نا سرائیکی تے لوکل آلے زبان آلے اوہ زیادہ رہندے نیں۔ ایتھے زیادہ زبان لوکل ہی بولی جاندی۔ وت کے کریندا پیا، کدے ویندا پیا، اینج دی زبان بولی جاندی۔ تے ساڈے ایتھے جیہڑی نا اسیں شیخوپورے آئے آں، کیونکہ شیخوپورے جیہڑی خاص پنجابی بولی جاندی اے۔ ایس کر کے سانوں ایس علاقے چ رہ رہ کے نا تے جیہڑی زبان اے نا ساڈی تھوڑی جیہی لینگویج چینج ہو گئی اے۔ تے ایس کر کے جیہڑی سانوں خاص پنجابی اے نا شیخوپورے دی، اوہ ساڈے کول نہیں۔ تے ہن میں آکھیا